رنجیدہ نے صحابہ بڑے پریشان نے انج کر کے نا کچھ وقت گزرے ایک دن گزریا نبی پاک دی طبیعت کو سنبھلیے میرے آقا نے یار حضرت علی حضرت عباس رضی اللہ تعالیٰ انج کر کے نا نبی پاک نو موڈیاں تے اٹھایا ویرا اتے ایک گل اور بھی حل کر جاواں جیڑا مشکل کشا ہووے او کمزور ہو سکدا مل کے بولو مشکل کشا کون ہے حاجت روا کون ہے اکھوں ہی اللہ ہے اکھوں اللہ پاک دی ذات ہے ہاں ہاں نبی پاک نال میرا پیار ہے میں نبی پاک نو اپنا ہاتھی ماننا وا میں نبی پاک نو اپنا مصطفیٰ ماننا وا میں نبی پاک نو اپنا رہبر ماننا رہنما ماننا اپنا نبی ماننا امام الانبیاء ماننا امام الاولین ماننا امام الاولین والآخرین ماننا اور کی منوانا چاہتے ہو جے تو کمے کے حاجت روا میرے آقا تے نانا نویرا مشکل کشا میرے آقا تے نانا نویرا مشکل کشا اللہ ہی حاجت روا اللہ ہی بگڑیاں بنان والا اللہ ہی فعال لما یرید اللہ ہی علا کل شیء قدیر اللہ ہی علیم بذات صدور میرا اللہ ہی او کائنات دے لوگوں میں جڑی گل کر رہے ہو انج کر کے میرے آقا آ رہے تے میرے آقا دی انگوٹھے انج کر کے پیران دے زمین تے لکیراں لگان دے آ رہے نے ویکھیا تے صحابہ نماز پڑھ رہے سن حضرت ابو بکر نماز کروا رہے سن نبی پاک جدوں صحابہ نو اوندیاں جدوں نبی پاک نو اوندیاں ویکھیا نا میرے آقا دی خوشبو ہی وکھری سی میرے آقا دی چمک ہی وکھری سی میرے آقا دا انداز ہی وکھرا سی انج کر کے پتہ چلیا حضرت ابو بکر مسلے تو پیچھے ہون لگے نے آقا پاک نے فرمایا ابو بکر نہیں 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 اتھے ہی رک جا میرے آقا انج کر کے ابو بکر دی بازو دے نال بیٹھ گئے اب نبی پاک ابو بکر دی امامت کروا رہے نے ابو بکر سے آبا دی امامت کروا رہے آئے ہائے سچے تے قربان جاواں ویرا مان لینا نبی پاک دے فیصلے نو ابو بکر دا پہلا نمبر مان نبی پاک بڑھا گئے اپنی زندگی جو مسلح امام تے کھڑا کر گئے اور نبی پاک یہ نماز پڑھائی ہے میرے آقا دی طبیعت اور زیادہ خراب ہوئی ہے اٹھا کے میرے آقا نو حجرہ پاک میں لے کے آئے نے انج کر کے میرے آقا دی طبیعت جڑا شدید خراب ہوندی جا رہی ہے تے میرے آقا ایک کوئی گل کر دینے او صحابیو ایشا پیاری نماز دا خیال کرے آجے ایشا پیاری میں چلا جاوانا تے میرے جان تو بعد اپنے غلامانال پیار کرے آجے اپنے نوکران دنال پیار کرے آجے اپنے ملازمان دنال پیار کرے آجے وہ میں بھی پیغام دوانگا اللہ دی قسمیں رب وقت نہیں الاندہ جے آج مالکے دے رب چاہے دے ملازم ہی بنا دے اے ملازم دا رب بھی ہوئیے تیرا رب بھی ہوئیے ملازم بھی انسان ہے تو ہی انسان ہے ملازمان لچا سلوک کریا کر مصطفیٰ کو پوچھیا گیا نا آقا جی جے ملازم غلطی کرے میں انہوں ذرا چڑک لواں جے میں زیادہ چڑک لواں تے پھر کیے آقا فرمایا کل قیامت دا دن ہوئے گا تیرا گریبان ہوئے گا تے تیرے ملازم دا غلط ہوئے گا گن گن کے بدلہ دیتا جائے گا تے میرے آقا باغ نے نصیحتاں کی دیا نے میرے آقا جڑا ہے بیماری دی شدت ودی ہے صبح دا وقت ہویا 12 ربیع الاول دا دن صبح دا وقت ہے صحابہ نماز پڑھ دینے پہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انج کر کے پردہ اٹھایا تے پردہ اٹھا کے میرے آقا ویکھ دینے جویں کمالی گلشن آباد کر دے
جی میں مالی ایک باغ پودے لگاؤں ہے جدوں باغ بڑا ہو کے پھل پھل جاندہ ہے مالی دیا امیداں ہوندیاں نے ہن میں پھل دا فائدہ اٹھاواں گا میرے آقا اپنا گلشن پہ ویکھ دے نے میرے آقا اپنا باغ پہ ویکھ دے نے تے میرے آقا دیاں اکھاں چوں اتھرو نے کہندے نے میرے آقا ہاسے ہاسے عمر گزاری توجہ ہاسے ہاسے عمر گزاری تے چلے نے دکھ ہزاراں مالی باغ نہیں مالک باغ نہیں ویکھن دیندا تے ٹر گئیاں سب بغاراں مالی دا کم پانی لونا مالک دا کم پھل پھل لونا او لاوے یا نہ لاوے میرے آقا پہ ویکھ دینے انج کر کے میرے آقا نے اپنا جڑائے جنہوں اے بیماری وفات تو کچھ لمحات قبل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ نبی پاک دی پیاری بیوی ہے نا ویکھیا تے نا دے سامنے نا ایک صحابی مسواک اپنے کو لے کے پھر رہے حضرت نبی پاک نے اشارہ کیتا اے مسواک منگوائی جائے منو ہی مسواک کروائی جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ فرماتی میں مسواک دیتی آقا کہتے نے منو مسواک چبا کے دیو انہیں میں مسواک چبا کے دے دیتی ہے تو کے دیتی تے آقا کہتے نے عائشہ پیار یہ نہیں دوبارہ مسواک اپنے منہ چبات منو دے دے مصطفیٰ نے جام دیوار بھی دسی ہے بیوی نال بھی تو بیمار بھی ہو جاؤ تے بیوی نال پیار چ کمی نہ ہون دیو نبی پاک نے کر کے مسواک کیتی ہے مسواک کیتی میرے آقا پاک نے تے انج کر کے نا حضرت عائشہ فرماندیاں نے جدوں آقا بیمار ہوندے سن معوذتین پڑھ کے دم کریا کرتے سن ہن آقا بیمار ہوئے نے نا تے میں آقا پاک نو معوذتین پڑھنیاں آقا پاک دے ہاتھ پکڑنیاں حتیٰ تے بھوک مار کے تے اپنا تے جسم تے پھیر لیا آندھی جنہوں میں آقا پاک دی طبیعت نہ ساتھ ویکھیے تے میں معوذتین پڑھن لگ پئیا تے آقا پتہ کیا آمدے نے ایشا پیاریے ایسا پیار یہ ہن گل مک گئی ہے ہن دماں دی گل نہیں رہ گئی ہن دم دا کی فائدہ ہے ہن دماں والی گل مک گئی ہے آقا پاک نے فرمایا میری پیاری بیٹی فاطمہ نو بلایا جائے حضرت فاطمہ نو بلایا گیا ہے فاطمہ آئیاں نے تے بڑیاں ہی پریشان نے آگے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کون بہ گئیاں آقا پاک نے نا حضرت فاطمہ دا سر پکڑ اپنی جڑائے منہ دے کول کیتا ہے سرگوشی کیتی ہے کوئی کان وچ گل کہیے حضرت فاطمہ رون لگ پئیاں نے پھر ایک گل مصطفیٰ نے کیتی ہے حضرت فاطمہ مسکران لگ پئیاں نے حضرت فاطمہ کو پوچھیا گیا کہ مینوں آقا نے پہلے اپنی وفات دی خبر دیتی ہے میں رون لگ پئیاں پھر میرے آقا نے دسیا فاطمہ پیاریے میرے تو بعد منو سب تو پہلے آکے ملے گی تے فاطمہ پیاریو تو ہی آئے گی اور میرے تو بعد تیریاں واریاں رے فاطمہ پیار میرے آقا تے سمجھا رہے ہونگے نا فاطمہ پیاریے غم نہ کری جیڑا بھی آیا ہے وہ جان واسطے آیا ہے جیڑا بھی کل نفس ذائقۃ الموت ویرا سدا رہن واسطے تے کوئی بھی نہیں آیا اے موت کسے نو نہ چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ اپنے ولوں موڑ دیجے پڑھو لا الہ الا اللہ جدو موت دا پیغام تے آ کی رہن میرے آقا پاک نے کر کے ہاتھ ان پر